آله المجتبى وأصحابه المصطفى الذين هم خلاصة العرب الأربعة وخير الخلائق بعد الأنبياء صلاة تكون للنجاة وسيلة ولعلو الدرجات كفيلا صلاة تحل بها العقد وتفرج بها الكرب يا رب صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم هو الحبيب الذي ترجى شفاعته لكل حول من الأحوال مقتهم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم محمد رسول الله قال النبي صلى الله عليه وسلم النكاح من سنتي فمن رغب عن سنتي فليس مني صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما وشاخ گل پہ زمزموں کی دھن تراشتے رہے نشے منوں سے بجلیوں کا کارواں گزر گیا جہاں نظر نہیں گئی وہاں ہے رات آج تک وہی سحر ہوئی جہاں جہاں گزر گیا قدم قدم پہ برکتیں نفس نفس پہ رحمتیں جہاں جہاں سے وہ شفیع آسیاں گزر گیا تمام احباب بآواز بلند و شریف اللہم صلی علی سیدنا مولانا انتہائی واجب الاحترام دوستوں بزرگوں نوجوان ساتھیوں گزشتہ کئی جمعیات ہوں میں تساں حضرات سامنے مؤذن رسول منتظم بیت رسول صحابی مصطفیٰ شاگرد سردار دو جہاں غمخوار
رحمت دو عالم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے قریبی دوست جناب سیدنا بلال حبشی رضی اللہ تعالی عنہ دی سیرت طیبہ بڑے ہی اختصار دے نال تساں حضرات دے سامنے بیان کردہ رہے ہیں۔ جناب حضرت بلال دی ولادت تو لے کے محبوب دے کردہ نازم اعلیٰ بنن تک دے تمام اہم خاص واقعات میں بیان کر چکیا۔ حضور علیہ السلام وقتاً فوقتاً بیانات دے اندر ارشادات دے اندر مسلماناں نو نکاح دا حکم دیندے رہندے سن، نکاح دی تلقین نصیحت کردے رہندے سن۔ کہ نکاح کرو گناہ تو بچ جاؤ گے، نکاح کرو بد نظری تو بچ جاؤ، نکاح کرو بدکاری تو بچ جاؤ گے، نکاح کرو بہت سارے ایسے گناہاں تو محفوظ ہو جاؤ گے جنہ دا خطرہ شادی تو پہلے ہوتا ہے۔ اور صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین حضور دے ارشادات نو سن کے کوشش کردیں کہ حضور علیہ السلام دی اے مبارک سنت بھی پوری کر دیتی جائے۔ کئی صحابہ کرام فرمان مصطفیٰ تو بعد محبوب علیہ السلام دی اس مبارک سنت نو زندہ کر دیں اور نکاح کر لیں دیں اور اپنی زندگی پاکیزہ اور مطہر کرتے چلے جاتے۔ اور اس ویلے اے نہیں سن کہ بھئی پہلے جائیداد بنا لئیے، پہلے کوئی مکان خرید لئیے، پہلے کاروبار سیٹ ہو جائے پھر شادی کرا۔ حضور علیہ السلام آپ نے فرمایا ہے کہ ہر آن والی عورت اپنا مقدر نال لے کے آتی ہے۔ عورت دا مقدر مرد نو رب دیندا ہے۔ اگر کسی دا ذہن ہے کہ میں پلیوں کھوا رہا ہاں تو وہ اس کسی پل دے اندر ہے، اگر تو اپنی عورت تے خرچ کر رہا ہے تو او دا مقدر ہے جیڑا رب نے تیرے ہاتھ لکھ چھڈیا ہے تے رب دے ہی جاندا ہے تے تو کھوائی جا رہا ہے۔ اعلان سنتے نے حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ کہ نکاح کرنا محبوب دی سنت ہے۔ توغدو شروع کی تھی، کوشش شروع کر دیتی، کہنا شروع کر دیتا یاراں نو، دوستاں نو
کہ جی میں شادی کرنا چاہنا، کوئی ہے جیڑا میں بلال دے نال اپنی ہمشیرہ دی اپنی بیٹی دی شادی کر دے؟ اور حضرت بلال نال دس دینے کہ میں غلام سی پہلے بھی تے ہن بھی غلام ہاں، فرق صرف اتنا ہے پہلے میں امیہ دا غلام سی، ہن میں محمد دا غلام۔ فرق صرف اتنا ہے کہ پہلے میں ظلم و ستم ویکھیا ہے، ہن میں آ کے رحمت تکی ہے۔ فرق صرف اتنا ہے او ساڈے سردار شراب پیندے سن، اے دو جہاناں دا سردار شراب تو منع کرتا ہے۔ فرق ہے جے او غیراں دے پجاری سن، اے غیراں دی عبادت تو منع کرتے نے، او درختاں دے پجاری سن، اے درختاں دی پوجا تو منع کر دین، او اگ دے پجاری سن، اینا اگ دی پوجا تو منع کر دیتا۔ جو غلط کام ساڈے سرداراں دے اندر پائے جاندے سن، محمد رسول اللہ نے انہاں سارے کماں تو روک کے تے ایک رب دے دروازے تے بٹھان دی ہدایت تے حکم کیتا ہے، تے اسی تے فیصلہ کیتی بیٹھے ہاں کہ جتنی ساڈی رہ گئی ہے نا زندگی، ہن ہر لمحہ یا خدا دے حکم دے مطابق گزرے گا یا مصطفیٰ دے حکم دے مطابق۔ اور حق سچ دسنا کہ جی میں کوئی مال و دولت والا بندہ نہیں ہوں، میری کوئی فیکٹریاں نہیں، میرا کوئی کاروبار نہیں، میں ایک مزدور بندہ ہوں۔ کرو گے شادی بیٹی دی بہن دی؟ تے اج بھی ماشاءاللہ صورتحال دیکھو تے نوجوان جس طرح آج کل آپ رشتے تلاش کر رہے ہیں، تے وہ اگلی کری پوچھ لوے نا کی کرتے ہو، تے پھر ماشاءاللہ اسی اپنے آپ نو بڑا لینڈ لارڈ تے بڑا امیر زادہ دستے ہیں۔ تے پھر جدوں ان دی دسی ہوئی صورتحال دے مطابق حق مہر دا مطالبہ آندا ہے نا، تے پھر کہتے ہیں دیکھو جی یہ لڑکی والے دھوکھے باز نے این ٹائم تے آ کے اتنے حق مہر دا مطالبہ کر دیتا، اسا تے نہیں دے سکتے بھی تانوں کنے دسیا سی تسی اپنے آپ کو وزیر اعظم دسو؟ حق سچ کیوں نہیں دس دیندے؟ جس کام دی ابتدا ہی جھوٹ تو ہو جائے اس کی برکت کتوں آئے گی؟ حضرت بلال حق سچ دس دین بھئی میرے کول اپنا کچھ نہیں، میں پہلے بھی غلام سی، میں ہن بھی غلام ہاں، میری اپنی جائیداد نہیں، اپنا کاروبار نہیں، کچھ بھی نہیں، میں تے محبوب دی سنت تے عمل کرنا چاہ رہا ہوں۔ محبوب فرمائے النکاح من سنتی فمن راغب عن سنتی فلیس منی، کہ نکاح کرنا میری سنتے تے جنہیں ساڑی سنت تو اعراض کیتا، مجرد زندگی گزارن دی کوشش کیتی، او ساڑے وچوں نہیں ہے، او کل نو مینوں اپنا نہ سمجھے تے اپنے آپ نو میرا تصور نہ کرے، میرا اوہی ہوئے گا جیڑا میرے حکم دے مطابق نکاح کر کے زندگی گزارے گا۔ تے آج کہتے ہیں جی بڑی پہنچی ہوئی سرکار ہے، بڑے بابا جی نے مجرد زندگی کلیاں زندگی گزار دیتی، شادی نہیں کیتی، صدقے تیری تقوی تو، صدقے جاواں تیری اینا خصلتاں تو۔ حضور فرماندے ہیں جنہیں نکاح والی سنت عمل نہیں کیتا فلیس منی، او ساڑھے وچوں نہیں ہے۔ تے اے ماشاءاللہ نکاح بھی نہیں کرتے، گناہ وچ بھی مبتلا نے، پھر مجرد زندگی گزار دے پینے محبوب دے حکم دے خلاف، پھر اپنے آپ نو اسی عاشق رسول تے محب رسول سمجھ دیا،
پتہ تے قیامت والے دن لگنا ہے جدوں محبوب نے ساڈے ولوں معاذ اللہ رخ پھیریا نا کہ وہ بندہ آ رہا ہے جنہیں نکاح نہیں کیتا تے مجرد زندگی گزار دیتی ہے، میرے محبوب چہرہ پھیر لین گے، سلام کرے گا محبوب انہاں یاراں تے سجنا تے امتیاں نو جنہاں نے مشکل ہون دے باوجود بھی محبوب دی سنت نو مقدم رکھ دے ہویا نکاح والی سنت تے عمل کر کے خود بھی گناہاں تو بچیا، اس عورت نو بھی بچایا، انشاءاللہ اتھے بھی سرخرو ہو کے جائے گا تے آخرت بھی سرخرو ہو کے جائے گا۔ آج کل اس سنت آج بھی اگر دیکھا جائے نا تے اج بھی سب تو آسان کام ہے بچیاں دی شادی کرنا، سب تو آسان، سب تو آسان کم ہے سارے کماں چوں بچیاں دی شادی کرنا، لیکن او تائیں جدوں اسی محبوب دی سنت تے عمل کر کے کراں گے، جے ہٹاں گے اپنی برادری وال ویکھاں گے پھر اس کام نالوں دنیا چ کوئی مشکل کام ہے ہی کوئی نہیں۔ حضرت مولانا احمد علی لاہوری رحمت اللہ تعالی علیہ درس قرآن دے کے جس ویلے ناشتے دے وقت گھر پہنچے نا، ناشتہ کھاں کرن لگے سن تے بیگم نے آواز دے کے کہا حضرت شیخ مبارک ہوئے بیٹی جوان ہو گئی۔ حضرت دا لقمہ اتھے پہنچے، اسی علماء لکھیا ہے لقمہ اسی جگہ تے واپس رکھ دیتا، کھاتا نہیں۔ مدرسے جاندے اپنی بیٹی دے ہان دا ایک لڑکا تلاش کر کے او دے والدین نو بلایا گیا، ظہر دی نماز دے اندر بیٹی دا تے اس لڑکے دا نکاح پڑھا دتا گیا۔ والدین نے کہا حضرت یہ تے ساڈی قسمت ہے کہ ساڈی بیٹی تہاڈی بیٹی ساڈی بہو بنے گی، ساڈا پتر تہاڈا داماد بنے گا، اتنے اللہ والی سرکار سانو کتوں لبنی ہے؟ تے قدم چومدن تے نالے سلام کردن حضرت تہاڈے ورگا سسر سانو نہیں لبنا، تہاڈے ورگا مربی تے محسن سانو نہیں لبنا، جنہاں نے سارے زندگی قرآن دیاں تفسیراں لکھ دیاں گزار دیتی۔ اج بھی رب نے حضرت احمد علی لاہوری دی اولاد نو شاد و آباد رکھے، مر نہیں گئے، سادہ انداز وچ شادی کیتی ہے، نسلاں بھی آباد ہے، خاندان بھی آباد ہے، دین دا بھی کم کرتے ہیں۔ لیکن اسی کہتے ہیں کہ جنی دیر تک افراتفری نہ پا چھڑیے کہ لوکاں نو دس نہ دئیے کہ جی اس گھر شادی ہے، گھر روٹی پکے نہ پکے ڈھول کی ضرور وجنی چاہیے، پیراں چ پان لئی جُتی ہوے نہ ہوے گانا ضرور بننا ہے ماشاءاللہ۔ جو واحیات رسماں سن نا اسی اپنے اندر پا لئیاں، اسی اپنے اندر لے آئے ہیں، اسی ہٹنا بھی چاہیے تو ایسا نہیں ہٹ سکتے۔ مائیاں نو کون ہٹائے گا؟ انہاں بڈیاں نو کون ہٹائے گا جنہاں دی ساری زندگی انہاں رسم و رواج وچ گزر گئی۔ فیصل آباد دے ایک استاد سن، بیٹے دی شادی دا ویلا آیا، سائیکل چلاندے سن اور حضرت نے ساری زندگی سائیکل تے گزار دیتی۔ بیٹے دی شادی دا نکاح دا ویلا آیا، وقت بھی طے، دن بھی طے، ظہر دی نماز دے وقت مسجد وچ پہنچ گئے، سلام پھڑیا تے اٹھ کے کھڑے ہو گئے، بھئی نمازیو سجنوں سارے بیٹھ جانا، نماز تو بعد میرے بیٹے دا نکاح ہے۔ سارے براتیے جننے بیٹھے سن سارے باوضو سبحان اللہ کہتے ہیں، نمازی، نکاح ہویا، رخصتی ہون لگی تے بیٹے نو کہنے لگے پتر تو اپنی دلہن نو بیوی نو رکشے وچ بٹھا کے گھر لے کے آ تے میں سائیکل تے آندا پیا۔ انج بھی ہوئی نے شادی،
ਇੰਜ ਵੀ ਹੋ ਜਾਂਦੀ ਹੈ। ضروری نہیں ہے کہ گڈیاں ساریاں کالیاں ہی ہون گیاں تے نکاح حلال ہونا، یہ ضروری نہیں ہے۔ یہ تے سارے اندر شیطان نے ایسی ضد تے انا پر چھٹیے کہ اسی دنیا دے اندر اپنے نو اوپر نو دیکھتے ہیں کہ انہیں اتنا بنا لیا، انہیں اتنا بنا لیا، انہیں اتنا بنا لیا۔ ساڈے کول کی ہے جی، انہیں بیاہ کیتا تے اے بھی کیتا آ بھی کیتا، تے پھر بڑھیاں ماشاءاللہ کہندیاں نے میں بھی اپنا پتر ویاواں گی تے دساں گی زمانے نو کیویں ویائی دا تے پھر قبراں وچ ٹر جانا ہے، حرکتاں نہیں چھڈنیاں، رسم و رواج نہیں چھڈنے، محبوب دیاں سنتاں دے عمل اپاں کرنا ہی کوئی نہیں۔ حضور نے فرمایا مومن وہ نہیں ہے جیڑا ہر ویلے تسبیح تا پھیردا رہے، جیڑا ہر ویلے ذکر اذکار وچ وقت گزاردا رہے۔ مومن اصل ہوئے جیڑا خوشی تے غمی دے اندر محبوب دی سنتاں نو مقدم رکھے۔ آلو میں عرض کر رہا سا کہ اج دے زمانے وچ حضرت مولانا اشرف علی تھانوی رحمت اللہ تعالی علیہ سبیلہ دیکھو اٹھ کے آپ فرماندے سن کہ شادی اگر 3 نقطے اڑا کے کیتی جائے تو آسان ہے۔ سبحان اللہ کہتے ہو بلا اگر 3 نقطے اڑا کے کیتی جائے تو آسان ہے۔ تو حضور دا فرمان ہے کہ مومن وہ نہیں ہے جیڑا بڑا تسبیحاں تے نمازاں تے ذکر اذکار کرنے والا، وہ مومن نہیں ہے۔ مومن اصل وہ ہے جیڑا خوشی تے غمی دے اندر محبوب دیاں سنتاں نو مقدم رکھے۔ اسی اج بڑیاں لسٹاں بنا کے منڈے دی ماں تے بہناں بیٹھ کے لسٹاں تیار کرتے ہیں، بھی لسٹاں ماشاءاللہ ساڈیاں انج ہوندیاں نے جداں ووٹر لسٹاں نہیں ہوندیاں، مکدیاں ہی نہیں، ڈیمانڈاں ہی نہیں مکدیاں۔ موٹر سائیکل ایسی، فریج ایسا، اے سی فلاں کمپنی دا، کپڑے فلاں دکان تے، جتیاں فلاں دکان دیاں، منڈا پاویں منہ متھے بھی نہ لگدا ہوئے، منڈے نو کی پاویں ویکھ کے راضی نہ ہوئے، تے کی ہے ڈیمانڈ کر کے اسی انہاں والدین نو پیغام دیندے ہاں کہ اس معاشرے دے اندر تہاڈیاں بچیاں تے دست شفقت رکھن والا کوئی نہیں۔ یہ کوئی اسی انہاں نال ہمدردی نہیں کرتے۔ اگر کوئی یہ سمجھدا ہے کہ اس ڈیمانڈ کرنا ساڈا بڑا پن ہے، تو میں کہندا اداں دیاں ڈیمانڈ کرن والا سب تو بڑا بغیرت انسان ہے۔ وہ بھی تے جیڑیاں ماشاءاللہ بڑھڑیاں چٹے والاں والیاں گھراں دے اندر بیٹھ کے سبق دندیاں نے نا فلاں چیزاں لسٹ وچ لکھ، انہاں تو بڑا بھی بغیرت کوئی نہیں۔ جیڑیاں آپ تے آئیاں سن تے پلے کچھ نہیں سی، تے ہن جس ویلے منڈا ویان دی واری آئی ہے تے آ بھی لینا ہے، آ بھی اگلا گھر بھی دیکھو جنہ بچیاں ٹورنیاں ہے نا، انہاں کیویں ٹورن کے بچیاں؟ اگر ایک گھر 7 تیاں نے، اگر ایک تھی دے خاندان تے سسرال والوں یہ ڈیمانڈ آ گئی ہے، اور باقی 6 بچیاں کس طرح بیان کے تو سامنے؟ ایک تے اے غلط ٹر پہ اپنا معاشرہ کے ڈیمانڈ اسی کرتے ہیں، تو دوسرا اسی کس پاسے چلے گئے ہیں، یا تے اسی بالکل ہی کہہ دینا بھی اسی کچھ نہیں لینا، سانو کسی شے دی ضرورت کوئی نہیں، اللہ دا دتا ہویا بڑا کچھ بالکل ہے بھی جرا اللہ دا دتا ہویا شادی تو پہلے سب کچھ ہوندا ہے، پھر شادی تو بعد وہ کتھے چلا جاتا ہے۔ ایک برتن اگر فرض کرو ایک لڑکی بیچاری اپنے حالات والدین دے حالات تو تنگ ایک برتن نہیں لے کے آندی، سسرال آ کے او دے ہتھوں اگر کوئی تاڑی کوئی پیالی کوئی برتن ٹوٹ جاندا ہے تے اسی منہ پھاڑ کے کہہ دندے ہیں لے کے کی آئی اپنے ماں پیوں والوں، ہن اتھے آ کے نقصان کرنا شروع کر دیتا ہے۔ اللہ دولت تے سب نو دیندا ہے، لیکن وڈا دل ہر کسے نو نہیں دیندا، کسے نو رب عطا کرتا ہے۔ لیکن یاد رکھنا
کسے دیاں بچیاں نو اس طرح ڈانٹ ڈپٹ کر کے پریشان کر کے ہراساں کر کے اسی اگر انہوں زندگی گزارن تے مجبور کر دے پے ہیں نا، اگر انہوں اسی مجبور کر دیتا ہے کہ یا تے وہ طلاق دا فیصلہ کر لے یا اپنے آپ دی زندگی دا خاتمہ کر لے، پھر اپنیاں تیاں نو بھی ذہن وچ رکھنا کل نو یہ وقت ہونا تے بھی آ سکتا وہ تہاڈیاں کوئی لیڈی ڈیانا دیا تیاں نہیں نے، کل ہونا تے وقت بھی آئے گا۔ آج اگر اسی کسی دی بیٹی تو ڈیمانڈ کر رہے ہیں، کل ساڈی بیٹی تو بھی ڈیمانڈ کی جائے گی۔ آج اگر اسی چونکاں دے اندر کھرو کے لوکاں دیاں تیاں بھیناں نو دیکھدے پے ہیں تے ساڈیاں بچ جان گیاں، بول دے نہیں بھئی۔ پانی وچ پتھر سٹا گے نا تے چھٹے ساڈے بھی پہن گے، اسی نہیں بچ سکتے۔ آج اگر اسی کسی دے بزرگ نو لان تان کریں گے تو ساڈے بچ جان گے، نہیں بچن گے، وہ ساڈے آن دے لان تان کرن گے۔ بھی ساڈے کول فضائل مک گئے نے، فضائل اپاں کیوں نہیں سناتے؟ کوئی کہتے نوجوان کر جا کے کہ اماں میں شادی انج کرنی ہے جویں حضرت علی دی بی بی فاطمہ دے نال شادی ہوئی سی، موت پہ جائے گی بڈریاں نو منجیاں تے بیٹھے ہیں۔ صحیح کہہ رہے تو شاید ہے ساڈا۔ پڑھنے سارا دن ہزاراں مائیاں تے عورتاں بچیاں بیٹھ کے جی کیے جی ماشاءاللہ جی جیسی معجزہ پر آیا ماشاءاللہ بی بی فاطمہ دا، انا للہ و انا الیہ راجعون۔ پہلی گل تے بی بی فاطمہ دا معجزہ ہوندا ہی نہیں، معجزہ غیر نبی دا نہیں ہوندا، معجزہ نبی دا ہوندا ہے۔ کرامت کہی جا سکتی ہے جے تسی کرامت پر ہی لئیے سن ہی لئیے پھر اندر تے عمل بھی تے کرو نا۔ دینے کرامت تے رات نو شامت، جو واہیات چیزاں اپنا انہاں بیٹیاں دے ننگے بازو تے ننگے سر، اے جی ماشاءاللہ پرات جتنیاں پلیٹاں لے کے ساڈیاں تیاں پہنا ساڈیاں نظراں دے سامنے بازاراں چوں لنگ دیاں نے، سانو شرم نہیں آتی؟ کون روکے گا؟ جی گورنمنٹ خراب ہے، گورنمنٹ خراب ہے، گورنمنٹ ہی صحیح نہیں ہے، تو صحیح ہے؟ اساں صحیح ہیں؟ اسی کی کرتے پے ہیں؟ اسی کدی اپنے گریبان وچ ویکھیا؟ اسی ڈرامے ویکھ کے جو ڈیمانڈاں ڈرامیاں وچ ہوندیاں نے، جو نام ڈرامیاں وچ چلدے نے تے اسی تے بچیاں دے نام وہ رکھ چھڈی دے، مطلب ہوے نہ ہوے بس نام ہونا چاہیے۔ وگار اسی آپ پیدا کیتا ہے، یاد رکھنا، وگار اسی آپ پیدا کیتا ہے۔ جس زمانے چ حکمران صدیق اکبر جیسے سن نا، اس زمانے وچ مقتدی بھی علی المرتضیٰ جیسے سن۔ جس زمانے چ امام عمر فاروق جیسے سن، ادو مقتدی عثمان غنی جیسے سن۔ جدوں امام عثمان غنی جیسے سن، مقتدی امام حسن تے حسین جیسے سن۔ تے ہن ماشاءاللہ جیو جے اعمال تے اوہو جے حکمران۔ جی سب کچھ اسی پڑھ رہے ہیں، سن بھی رہے ہیں، اپنی نگاہاں نال ویکھتے بھی پے ہیں، سب کچھ کر رہے ہیں لیکن عمل نہیں کرنا۔ جہیز دی ڈیمانڈ دی وجہ تو، جہیز دے ڈیمانڈ دی وجہ تو پاکستان دے اندر 1 کروڑ لڑکی، 1 کروڑ لڑکی، اے باقاعدہ تصدیق شدہ مدارس والوں رپورٹ آئی کہ 1 کروڑ لڑکی شادی دی عمر گزار بیٹھی ہے، او دی وجہ کی ہے کہ او دے والدین جہیز دی ڈیمانڈ پوری نہیں کر سکتے۔ ہن یا کل نو قیامت والے دن اتنے تو کچھ نہیں گزر جائے گی زندگی، کل نو قیامت والے دن جدوں انہاں بچیاں نے اٹھ کے سوال کیتا نا، پھر انشاءاللہ یاد رکھنا اگر اپاں سدھرے نا پھر ساڈا گریبان ہونا ہے تے نہ بچیاں دا ہاتھ ہونا۔
کہ کس جرم دی وجہ تو گھر بیٹھیاں نہیں کہ جہیز پورا نہیں کر سکتے، والدین ٹی وی نہیں دے سکتے، اچھے کپڑے نہیں لے کے دے سکتے، کیوں اسی شادی نہیں کرنا چاہ رہے ہوتے؟ غریب نے، محبوب نے غریباں نو سینے نال نہیں لایا، بول دے نے بھئی رب چاہتا تے محبوب نو کسی امیر دی گود وچ پا دیندا، حلیمہ دی گود وچ کیوں پایا ہے؟ رب چاہتا حضور دی اونٹنی سب تو پہلے کسی امیر زادے دے گھر دے دروازے تے رک دی، سلمان فارسی دے دروازے تے کیوں رکی؟ حضرت ایوب دے دروازے تے کیوں رکی؟ مقدر نہیں جناب ابو ایوب انصاری دا، سبحان اللہ کہتے ہیں کہ محبوب دی سواری، محبوب کہندے کئی سرداراں نے، کئی گھر والے نے مہاراں پکڑن دی کوشش کیتی کہ انہوں اسی بٹھا لئیے، حضور نے فرمایا انہوں چھڑ دیو، اے میری مرضی تے نہیں چل رہی ہے، رب دی مرضی تے چل دی پئی ہے، جتھے رب دا حکم ہوئے گا انہیں بہ جانا ہے۔ میں سلام کراں ایوب انصاری تیرے مقدرہ نو، میں سلام کراں تیری چوکھٹ نو، تیری دروازے تے او آ کے رکے آئے جدے دروازے تے جبریل امین بھی اجازت لیا بغیر اندر نہیں جاتا۔ محبوب نے سینے نال نہیں لایا غریب، ہو سکتا ہے ساڈے تے ہور نیکیاں کم نہ آن، اسی کسی غریب بیٹی دا گھر آباد کر دئیے، یہی نیکی ساڈے کم آ جائے، لیکن اسی برادری وچ کہندے ہیں ساڈا نک رہ جائے، لیکن ایک گل یاد رکھنا، نک بچاندیاں بچاندیاں اسی لک تروا بیٹھے ہیں تے نک پھر بھی نہیں بچنا، ککھ نہیں بچنا۔ جو واہیات رسماں اج مسلمانہ دے اندر پائیاں جاندیاں، مولانا ابوالکلام آزاد رحمت اللہ تعالیٰ علیہ فرماندے سن ایک وقت آئے گا پاکستان وچ نام دے مسلمان رہ جان گے، تے ہن او صورتحال بن گئی، اسی نام دے مسلمان، کم والے مسلمان گزر گئے، نام دے مسلمان، بس نام استعمال کر رہے ہیں، اسی مسلمان۔ ذرا اس باپ دا تصور دیکھ، سوچ، میں اکثر تساں بھی دیکھیا ہوئے گا بزرگ والدین لوڈنگ رکشے دے اندر یا ڈالے دے اندر جہیز دا نواں سامان تیار کروا کے لے کے جاندے، ذرا انہاں دی جگہ اپنے آپ نو رکھ کے سوچ اس ویلے انہاں دے جذبات کی ہون گے، کیوں لے کے جاندے کہ معاذ اللہ میری بچی طلاق لے کے گھر پہ جائے گی؟ بولو بھائی، سوچیا ہے انہوں نے کس طرح ایک ایک روپیہ اکٹھا کر کے اتنا جہیز تیری ڈیمانڈ پوری کرن واسطے، میری ڈیمانڈاں پوریاں کرن واسطے ڈبل دیہاڑیاں لا کے اس باپ نے اپنی بیٹی نو اس حد تک پہنچایا کہ وہ شادی کرن دے قابل ہو گئی ہے۔ اج اسی اون تے ہاتھ چکدے ہیں تے انہوں طلاق دی دھمکیاں دیندے تے سانو شرم نہیں آندی؟ اسی کتنے لین لاڈ ہاں، کتنے دیندار ہاں۔ یہ تے رحمتاں نے بیٹیاں تے رحمتاں نے، یاد رکھنا۔ ایک واقعہ یاد آ گیا، سبحان اللہ کہتے رب نے ایک بندے نو میں غالباً اکثر بھی سنا چکیا ہوں، اچانک آ گیا، 6 بیٹیاں دے نال نوازیا، سبحان اللہ کہتے یہ تے قرآن دا فیصلہ ہے نا، یہاں بولی میں یشاء اناسم و یہاں بولی میں یشاء سکون، کہ جنوں چاہے میں بیٹیاں دواں، جنوں چاہاں پتر دواں، او یزوجہم ذکرانا و اناسا، میں جنوں چاہاں مکس عطا کر دے۔ 5 بیٹیاں نال رب نے جس ویلے نوازیا نا تے انہیں کیا بھی اگوں مینوں بیٹی نہیں چاہی دی، اگوں مینوں بیٹا چاہی دی۔ وقت آیا رحمت نے، رب نے خیر پا دیتی، بڑی تگو کی تھی انہیں، تویز لیا، فلاں کرا، اللہ فرماندے ہیں جدوں میں فیصلہ کر لواں کہ انہوں میں اے دینا ہے، پھر تو تویز دی جگہ پورا بابا ہی لے آ کے ٹنگ لا، ہونا او یہ جو میں چاہتا
یہ یاد رکھ، ہونا ہوئی ہے جو رب چاہتا ہے۔ روایات اندر آندا ہے اس بندے دی گھر والی تے جس ویلے ویلا آنا ولادت دا پوچھن والے پوچھیا ہاں بی بی رحمت کے انعام آ گیا، سبحان لگا ہے ذرا میرے نال۔ اس بی بی نے کیا انعام نہیں آیا، چھٹی رحمت آ گئی، چھویں بیٹی آ گئی۔ اطلاع ملی اس بندے نو کہ رب نے تینوں ایک اور بیٹی عطا کیتی ہے۔ جلال دے اندر آیا، اسی حالت دے اندر آگے اپنی گھر والی دے تماچے مارے تے تمکی دے کے کہن لگا شام تک سمیٹ لے اپنا سامان تے ٹر جا اپنے ماں باپ دے گھر میں تینوں نہیں رکھنا۔ میں جو کیا سی مینوں پتر چاہی دے مینوں بیٹی نہیں جے چاہی دی۔ او لاچار عورت او بیمار عورت او بے بس تے بے کس عورت او دیاں تمکیاں سن کے جس ویلے او واپس چلا گیا اپنی ضرورت دا سامان لے کے اپنی دوست دے بیٹھک دے اندر چلا گیا۔ اس عورت نے اسی حالت دے اندر رب دے سامنے دست سوال دراز کیتا ہے دیکھی کہندی عرشاں والیا یہاں بولے میں اشاء اناسا ہوں و یہاں بولے میں اشاء الذکور او یزوجہم ذکرانا و اناسا۔ اے بیٹیاں تے بیٹیاں دا اختیار ربا تو مینوں نہیں دتا، کسے نو بھی نہیں دتا، اے تو اپنی رضا دے نال عطا کردہ جے، جنوں چاہویں بیٹے دے دے میں، جنوں چاہویں تو بیٹیاں عطا کر دے میں۔ آج انہیں کیا سی مینوں بیٹا چاہی دے پر تیری مرضی تو مینوں چھویں بھی تی دے چھڑی ہے۔ ہن ویکھ ذرا مینوں تمکیاں دے کے مارن دیاں تے طلاق دیاں تمکیاں دے کے ٹر گیا جے۔ ربا دس میں اپنیاں اینا معصوم کلیاں نو لے کے کدے دروازے تے جا کے دستک دیواں، کدے دروازے تے جا کے بیٹھا، کدے دربار وچ بیٹھا، کدی حویلی چ لے کے جاواں۔ ربا میرا تے اور کوئی اس دنیا تے نہیں رہ گیا۔ والدین جدوں دنیا تو رخصت ہوئے نا، میری ماں بھی ٹر گئی، میرا والد بھی ٹر گیا، انہاں دے جان تو بعد ویرا بھی دروازے بند کر لے، پرچائیاں نے بھی دروازے بند کر لے، چاچیاں بھی دروازے بند کر لے، پھپھیاں بھی دروازے بند کر لے۔ یا اللہ دس میں نہ اپنیاں 6 بیٹیاں نو لے کے کدے دروازے تے جا کے انہاں پناہ دے ماں۔ یا اللہ مینوں تیرے دروازے تو علاوہ کوئی اور دروازہ نظر نہیں آندا۔ دس مہینہ نو کیرے دروازے تے لے کے جاواں۔ او بندہ اپنے دوست دی بیٹھک دے اندر او بچیاں لے اللہ تاڑیاں بچیاں دا مقدر سنوار دے وے، رب تاڑی بچیاں دا فرض تاڑے ہتھوں ادا کر دین وے۔ جس وے تسی بھی اپنی بچیاں دے سر تے پیار تے شفقت والا ہاتھ رکھ کے اپنی زندگی دے اندر انہوں رب دے حوالے کر دیو، انہوں اپنے سسرال ٹور سکو۔ رب تانوں حیاتی عطا فرمائے، رب تاڑیاں بچیاں دیاں عزتاں دیاں عظمتاں دیاں حفاظتاں کرے۔ او جس ویلے یارو بندہ اپنے دوست وال جا کے سو گیا نا، رب نے کیا او فرشتو اس بندے نو خواب دے اندر ذرا جہنم وال لے جاؤ، پواؤ نہ بیریاں لواؤ ہاتھ کڑیاں اس بدبخت نو خواب دے اندر کسیٹ کے جس ویلے جہنم دے پہلے دروازے تے پہنچے نا، پہلے دروازے تے اس بندے دی پہلی بیٹی موجود ہے تے کہہ لگی او فرشتو خبردار میں اپنے والد نو اس دروازے تو جہنم نہیں جان دیاں گے۔ فرشتے دوسرے دروازے
دروازے تے لے گئے، دوسرے دروازے تے دوسری بیٹی، تیسرے دروازے تے تیسری بیٹی، چوتھے دروازے تے چوتھی بیٹی موجود ہے، پنجویں دروازے تے پنجویں بیٹی موجود ہے، چھویں دروازے تے چھٹی بیٹی موجود ہے۔ 6 بچیاں چوں کسے نے بھی باپ نو جہنم ول نہیں جان دیتا، فرشتے گسیڑ کے اس بندے نو خواب دے اندر 7ویں دروازے ول لے گئے، جس ویلے قریب پہنچیا نا دروازہ خالی نظر آیا، اندر لے جان لگے، آواز آئی فرشتے انو ذرا اٹھا دیو، انو ہوش دلا دیو، انو ذرا جگا دیو۔ گھبرایا ہویا اٹھیا، پسینے دے نال شراب اور اٹھیا ہے، جتی بھی پانا گوارا نہیں کیتا، دوڑ کے آندے تے اپنی بیوی تے سر تے ہاتھ رکھ کے کہندے پلیے لو کے رب تو رل کے دعا کر دیا، مینوں پتر نہیں چاہیدا ربا مینوں ایک بیٹی اور دے دے، مینوں پتر نہیں چاہیدا مینوں ایک بیٹی اور دے دے۔ رب میری اس جہنم دا 7واں دروازہ بھی بند ہو جائے، تیرے تے میری میت تے ویر تے جیرا پتر ایک گھنٹہ روندا نظر آئے گا، اس تو بعد وہ انتظام کردہ نظر آئے گا، یا 2 گھنٹے روندا نظر آئے گا، اس تو بعد تیری تے میری قبر دی تیاری وچ نظر آئے گا، اس تو بعد تیرے تے میری فوت کی تے آن والے مہمانہ دے کھانے دا انتظام کردہ نظر آئے گا۔ 1 گھنٹہ رو کے تیرا تے میرا پتر مسجدہ دے اندر دوڑ کے اعلان کرواندہ نظر آئے گا، تیری تے میری میت ساری رات اگر کوئی روندی نظر آئے گی، او تیری بیٹی روندی نظر آئے گی، او بیٹی روندی نظر آئے گی، جس بیٹی دے سر تے تو قرآن دا سایہ کر کے گھر دی دہلیز تک آیا سی، اگے تینوں اجازت نہیں سسرال تک جان دے، تے پھر وہی بیٹی جدوں تیرے رخصت دا ویلا آیا تیرے منجے دے نال اپنی گھر دی دہلیز تک آئے گی، اگوں شرم و حیات شریعتوں نو قبرستان تے جنازگاہ تک جان دی اجازت نہیں دیندی۔ سجنا یاد رکھی، تیری تے میری میت دی وارث کل بھی بیٹی سی، آج بھی بیٹی ہے، کل بھی رون والی بیٹی ہوئے گی، آج بھی رون والی بیٹی ہوئے گی، تے یاد رکھی انہوں بوجھ نہ سمجھی، بیٹیاں نو پروان چرا کے شادی کرنا تیرا کم ہوئے گا، تے تینوں جنت دا وارث بنانا میرے رب دا کم ہوئے گا۔ اللہ فوت کی ہوئی نا تے جنازہ ہونے لگا، مشہور واقعہ ہے، تے ایک آ گیا بندہ کہنے لگا بھی اس فوت ہونے والے شخص نے یہ میرا قرضدار ہے، یہ میرا قرضدار۔ یاد رکھنا ایک گل میں آگے یہ تے کرنا چاہتا، اگر سر تے کوئی قرض ہے نا تے وہ چکا دے، زندگی دا کوئی پتہ نہیں، یاد رکھنا۔ اسی نہیں چاہتے کہ کل نو کوئی لوگ ساڈا جنازہ روک کے کھڑے ہو جائے۔ کتاباں دے اندر تے اتھے تک آیا ہے کہ جس شخص دے سر تے قرض ہوندا سی حضور او دا جنازہ نہیں سن پڑھاندے، قرض ادا کر دیتا جاندا سی تے حضور جنازہ پڑھاندے سن، یا کوئی صحابی اٹھ کے ذمہ داری لے لیندے سی، یا رسول اللہ اس دا سارا قرض میں ادا کراں گا، حضور جنازہ پڑھاندے سن، ورنہ حضور قرض دار دا جنازہ نہیں سن پڑھاندے۔ قرض ہے تے ادا کرتے، کہنے لگا جی ایک فوت ہونے والا بندہ میرا قرض دار ہے، اچھا کتنے؟ اتنے، اچھا کون دے گا؟ جرا مرضی دے دے، لیکن اونی دیر تک میں دا جنازہ نہیں ہونے دیا۔ 6 پتر بلا لائے، آ گئے جی تہاڈا والد قرض دار ہے تے لہذا قرض دار نہیں جی، اسی ذمہ دار نہیں ہو، پڑھیا لکھیا میں کوئی افسانہ نہیں سنا رہا۔ 6 دے 6 کہن لگے اسی قرضدار ہاں، ساڈا والد قرضدار سی، اسی نہیں ہاں، اسی ذمہ دار نہیں ہاں، سانوں کی پتہ ساڈے والد لیا نہیں لیا، اسی تے نہیں دینا، ساڈی کوئی ذمہ داری نہیں۔
تو کہنے لگا میں جنازہ ہی نہیں پڑھان دینا، جنازہ اٹھن ہی نہیں دینا. گل پھیل گئی. چلدیاں گل اس بندے دی جس ویلے گھر تک پہنچی نا، یاد رکھنا میں طالب علم ہاں تے جملہ ضائع نہ کرنا. تے گھر پہنچی تے بیٹی دے کان وچ گل پئی کہ میرے والد دا جنازہ روکیا ہوا ہے تے ویرا نے قرض دین تو انکار کر دیتا ہے. گلے چو ہار لایا، انگوٹھی لائی تے جو زیورات باپ نے شادی ویلے انہوں دیتے سن تے وہ کاغذ وچ لپیٹ کے لے کے آئیے تے کہندی ہے گل سنو، اج تو بعد اپنے باپ دی میت دے میرے بھرا وارث نہیں، میں وارث ہوں. میں قرض ادا کروں گی، میں قرض ادا کروں گی. یاد رکھنا پتر ایک جیسے نہیں ہوتے. یہ مطلب یہ نہیں کہ سارے ایکو جہے نے، ایکو جیسے نہیں ہوتے. سارے چنگے بھی نہیں ہوتے تے سارے مندے بھی نہیں ہوتے. بوجھ جہرا ہے نا، بوجھ ساڈے سر تے قرض دا، وہ چاہے 1 روپیہ ہے، 2 روپیہ ہے، 3 روپیہ ہے، کاروبار ہے نا، چلتا ہے نظام، لیکن انہوں اتارو. اگر کسی کو زندگی دی گارنٹی ہے تو وہ نہ اتارے. اس زندگی یاد رکھنا، اس زندگی دے اندر ہر چیز دی گارنٹی ہے. مہنگی تو مہنگی چیز لین جائیے تو اسی گارنٹی مانگتے ہیں، تو پھر اسی کہندے ہیں انسان نالوں جان نالوں زیادہ کیڑی چیز قیمتی ہے. اچھا بھئی جان نالوں زیادہ تے چیز قیمتی کوئی نہیں تے وہ دی گارنٹی بھی کوئی نہیں، اور ساریاں قیمتی چیزاں دی گارنٹی دے گا، کوئی اپنی جان دی گارنٹی نہیں دے گا. تے این مشکل تے بیٹی کم آتی ہے. اور آئی تو حضور نے فرمایا جن نے اپنی بیٹی دا نکاح کیتا، او دی پرورش کیتی، او دی اچھی تربیت کیتی، انج جڑ کے میرے نال جنت وچ جائے گا. سبحان اللہ اچھی بن دی. انج جڑ کے حضور نے انج انگلیاں دا اشارہ کر کے فرمایا بیٹی دی شادی کرن والا انج جڑ کے میرے نال جنت وچ جائے گا. تے اگر کسے دی واقعہ یاد آ گیا، حضرت مولانا قاسم نانوتوی رحمۃ اللہ تعالی علیہ درس دے رہے سن تے ایک آدمی روندا ہویا آ گیا، کہنے لگا حضرت دعا کر دو، میری معصوم بیٹی دا انتقال ہو گیا، چند دن دی سی فوت ہو گئی. اچھا، آپ نے فرمایا مبارک ہو گئے. میٹھا نہیں لے کے آئے، مٹھائی نہیں لے کے آئے، منہ میٹھا کروانا سی یار. سامعین حیران، مجمع پریشان کہ حضرت کی فرما رہے ہیں، انہوں دی بیٹی دا انتقال ہویا، حضرت مٹھائی دا مطالبہ کر رہے. حضرت نے فرمایا پتر بہ جا. آپ نے فرمایا حضور دا فرمان نہیں سنیا کہ جیدی بچپن اگر کسی دی بیٹی دنیا تو رخصت ہو گئی ہے نا، کل نو قیامت دا دن ہوئے گا، رب کہے گا تیے تو تے جانا جنت، تو تے جا. تو بیٹی کہے گی نہیں میں ادو تک نہیں جانا جدو تک میرا والد میرے نال جنت چلے جائے گا. اللہ نے وہ کہنے لگے قاسم نانوتوی سے فرمایا بھی تینوں تے مبارک میں تاں دے رہا کہ تیری تے جنت پکی ہو گئی. میں قاسم نانوتوی مینوں نہیں یقین جنت ملدی کہ نہیں ملدی، تیری جنت پکی ہو گئی، تو تے جنت ہی ہو گیا. بچی تیری تیرے بغیر جنت داخل نہیں ہوئے گی. اگر کسی دی بیٹی دنیا تو رخصت ہوئی ہے، اسی اس جہالت دی اس حد تک آ گئے ہیں، ایک دن دی بھی بیٹی فوت ہو جائے نا، اسی کل نو دے بھی کل رکھ چھڑتے ہیں. یار وجہ کی ہے، انہیں کیڑا ایسا گناہ کر لیتا ہے، کیڑی ایسی انہیں برائی کر لیتی ہے جہدے واسطے انہوں کولوں دی تے دانے دی ضرورت پہ گئی. وہ تو ساڈی بخشش دا باعث بن گئی ہے، او دی وجہ تو رب سانو جنت دیندا پیا جے. اسی انہوں کیوں بخشوا رہے ہیں؟ وہ سانو بخشوان واسطے کافی ہے، معصوم ہے. اسی او دے واسطے بھی دعا کرنے لگ جاتے. کل لے ہو جائے کھان پین ادو تک مکنا نہیں ہے، یاد رکھنا ادو تک نہیں مکنا جدو تک اسی آپ نہیں سدھرا. اسی آپ چھوڑے ہو کے ماشاءاللہ بیٹھ چاہیے. فوت کی ہوئی ہے جی پتہ لگتا ہے جی 2 دن دی بیٹی سی فوت ہوئی ہے جی، یہ انہوں دے کول نے انا للہ و انا الیہ راجعون. جی کی اسی اس بچی دے گناہ بخشوان دیں ابھی؟ او بچی تے آپ باعث بخشش ہے ساڈے واسطے. اسی 100 سال بھی جیے، یاد رکھنا اگر کسی بندے دی معصوم بچی دنیا تو رخصت ہوئی ہے، او بندہ 100 سال بھی زندہ رہ کے گیا نا دنیا تو،
وہ بچی وہ شفاعت لئی کافی ہے، یاد رکھنا، وہ پھر بھی جنت چ نال لے کے جائے۔ تے اگر گھر دے اندر بچیاں نے، رونقاں نے گھر دے اندر، یاد رکھنا اینو ایویں بوجھ نہ سمجھنا، بوجھ نہ، اگر بوجھ ہوندا ماشاء اللہ تے رب اپنے محبوب نو 4 بیٹیاں عطا نہ کرتا، 4 تیاں نال نہ نوازتا۔ 4 بیٹیاں رب نے دتیاں، محبوب نے انہاں دیاں شادیاں کیتیاں۔ چلو ایک جملہ آ گیا، حضور نے جرا فرمایا کہ جی میرے نال انج جڑ کے جنت وچ جائے گا، او میں ویاہ کراں بیٹی دا تے میں جڑ کے جاواں گا، تساں ویاہ کرو تے انج جڑ کے مصطفیٰ نال جاؤ گے۔ تے جس ابو بکر نے اپنی بیٹی عائشہ دی شادی ہی مصطفیٰ نال کیتی ہو تے پھر او تے جڑی پے نے نا روضۃ الرسول دے اندر۔ سبحان اللہ کہہ دو، ان کی شعر آ گیا ہے، اگے بھی تانوں میں سناندا رہندا تے ہن اچانک ہن آ گیا، سبحان اللہ کہہ دو۔ کملی والے میں صدقے تیری یاد تو آ کے جو بے قراراند کم آ گئی۔ ساریاں نو میں تکلیف نہیں دینا چاہ رہا، محبوب دی یاد دکھاں دے اندر جنہ دے کم یہ محبوب دی یاد نے جنہاں نو سکون دیتا ہے، آج جو میرے نال رل کے پڑے گا، کملی والے میں صدقے تیری یاد تو آکے جو بے قراراں دے کم آ گئی۔ ایسی باغ مدینہ چوٹھی مہک کئیاں دکھیاں لچاراں دے کم آ گئی۔ شان صدیق و فاروق دا کی دساں کیتا رب نے انہاں دا ہے اچا نشان، سامے روزے دے وچ، سامے روزے دے وچ جیری بچ دی سی تھاں، کملی والے دے یاراں دے کم آ گئی۔ آپ ذرا میں اپنے گریبان وال ویکھ رہا، تم ذرا اپنے گریبان وال ویکھ، عملاں دے ولوں آندی سی مینوں شرم، رکھ لیا کملی والے نے میرا بھرم۔ عملاں دے ولوں آندی سی سانو شرم، رکھ لیا کملی والے نے ساڈا بھرم۔ روز محشر نو آقا دی نظر کرم، میں جائے عیب داراں دے کم آ گئی۔ سنتا پڑھ لو باقی اندر جو انشاءاللہ